آدھا پیاں کربلا تو کوفہ، کوفے تو دیوانیاں، دیوانیاں تو قادسیہ، قادسیہ تو بغداد، بغداد تو بلد، بلد تو تقرید، تقرید تو موصل، موصل تو سنجار، سنجار تو عین الورد، عین الورد تو نصیبین، نصیبین تو کنیسہ، کنیسہ تو کفرتاب، کفرتاب تو شیز، شیز تو حران، حران تو دار راہب، دار راہب تو ہمس، ہمس تو بالا بک، بالا بک تو حلب، حلب تو دمشق، آگی آئے اکبر دا بابا شام، کلا نہیں آیا بیڑی نالن، دھیاں نالن، حرم نالن، مہر نبوت دا سوار حسین 1600 میل دا پند نیزے تے کر کے آگی آئے دربار یزید، 900 کرسی لگی ہوئی ہے، یزید تخت شراب بیٹھا پیندا ہے، قاتل نام پہ گھندل مقتول دیا بیڑی چپ کر کے دے دیا کھڑیاں، کیویں پڑا جنت سردار دا سر، یزید تخت دے تلویں زینے تے رکھی بیٹھا ہے، تھوڑی تھوڑی دیر تو بعد خضران دی چھڑی نال غریب حسین دے زخمی لباں تے بے ادبی کر کے آدا ہے، جنت دا سردار تو ہے، علی دیاں دھیاں دی پیشی کو جڑا 9 گھنٹہ گزریا ہے، یزید دے دربار چ روم دا سفیر بیٹھا، جہدا نام تاریخ وچ جاسلیک ملدا ہے، اے جاسلیک آدھے یزید 9 گھنٹہ پیا گزردا ہے، میں بہ بہ کے تھک پیاں، تیرے قیدی کھڑ کھڑ کے کوئی نہیں تھکے، ظالمہ حیا کر کیڑے ویلے دا میں دے دا بیٹھا، او چھوٹی قید کئی ویلے زخمی پیر چہندی ہے، کئی ویلے زخمی قدم رکھیں دیئے، جاسلیک آدھا یزید دا سا سجدائیں جے کوئی دا بے دردی نال مرایا ایندا کیڑا جرمہ، اے بد کردار آدھا میں دا باغیا میں مرا چھوڑیا ہے، جاسلیک آدھا تو آدھا میں مرا چھوڑیا ہے، اندیاں آکھیاں دے کھیویں لگدا ہے جیویں اجائیں زندہ ہوئے، ایک لحظے واسطے اجازت دے مقتول دا سر تیرے نجس قدمہ تو چاہ کے میں ہتھاں تے چاواں، یزید اجازت دیتی ہے، سفیر روم جاسلیک نے سجاد دے بابے دا زخمی سر ہتھاں تے چایا ہے، ایویں سر دو دیکھ کے آدھے کہندے تو ونج کے پچھاں جو تو کون ہے، شہید راہ خدا دیاں اکھی کھلین، زخمی لب اکبر دے بابے دے ہلن، جاسلیک سنے تا آواز پیان دی آئی، میں پتر ہما محروم آدھا، محروم آدھا میرے پیو دا نام علی ہے، میں کوں جنت دا سردار، سردار دل وہ میرا نانا پاک نبی ہے، میرے خون دے نال مسلمان اپنی تاریخ لکھی ہے، سیدہ دا ارمان یوے، انہاں بعد میرے کیتی قائد رسول دی دھی، غریب الوطن دے سر دا موجدہ دیکھ کے سفیر روم جاسلیک رو پائے، یزید دے پاسے دیکھ کے آدھے یزید میڈو دیکھ، یزید آدھے سفیر روم کیا آکھنا چاہنا ہے، اے جاسلیک آدھے یزید شاید تیرے علم وچ کوئی نہیں آ، میں دساواں روم دے بادشاہ میں کو اپنا سفیر کیوں چنیا ہے، جاسلیک آدھے یزید 71ویں پشت چ میرا شجرہ نسب داؤد نبی نال ونج ملدا ہے، روم دے لوگ میری عزت کریں، میں گھر
پیر کر کے ہی نہیں سمجھے کوئی مہمان جو آوے کو یاد اس پاسے پیر نہ کری پاسے داؤد نبی دی آل دا گھر جاسلی کا دا یزید میں جاتا 70 پشتہ دا فاصلہ ہے تو کہ جا مسلمان پتر محمد دا چمرا یائی تین کو وڈا فاسق کوئی نہیں تو رسول دے بچڑے دا قاتل ہے ان دی گفتگو سن کے یزید دے ہتھوں شراب دا جام ڈھائے پیا ہے جلاد کو آدھا ہے جلدی کر سفیر روم دا سر قلم کر جاسلیک جلاد کو آدھا لکھا ہے تا مدینے دو منہ کر کے آدھا ہے من گیا تو سچا ہے تیری آل سچی ہے یزید آدھا کہندے نال کلام پیا کریں دائیں جاسلیک آدھا ہے جینی دا میں شام آیا تریجی رات ہے میں دے دا محمد مدینے آلا میری سران دیوں آیا کھڑا ہے میں کو دیکھ کے آدھے جاسلیک جا گیا تیرے واسطے جنتی پوشاک گھلایا بہت جلدی میرے کولوں سے تو میرے حسین دا وکیل ہے جاسلیک دے ہتھاں تے اکبر دا بابا دے جاسلیک مبارک ہوئی میرے نانے دا کلمہ پڑھتا جی شہادت دا ویلا نیڑے اڈو جلاد دی تلوار چلی ہے اڈو جاسلیک دے منہ تو نکلی آئے اشہدو انہ محمد رسول اللہ جاسلیک دا سر خاک تے جھنی آئے اکبر دے بابے تو سر جاسلیک دے ہتھاں تو خاک تے جھنی آئے غریب دی آواز آندی ہے جاسلیک نانے کو میڈا سلام دے میں آکے حسین پیادہ وی نانا دین بچ گئی دیاں رل گیاں نہیں